بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ او دے بندے دے لکھانے ساک یارو، نہیں ساک ماں پیو دے ساک ورگا۔ او دے بندے دے لکھانے ساک یارو، نہیں ساک ماں پیو دے ساک ورگا۔ پتر پاویں زمانے دا ولی ہوئے، پتر پاویں زمانے دا ولی ہوئے، نہیں جے ماں پیو دے پیراں دی خاک ورگا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس سے۔ بھائیو، دوستو، عزیز ساتھیو، اللہ پاک اپنے قرآن مجید دے اندر بڑے ہی پیارے انداز نال ارشاد فرما رہے ہیں۔ سب تو پہلے حاجت روائی، مشکل کشائی، کبریائی ساری دی ساری میرے اللہ دی ذات واسطے نے۔ حاجت روا، مشکل کشا، بگڑیاں بنان والا، اولاداں دین لین والا، اے میرے اللہ دی ذات ہے۔ اللہ تو علاوہ کل کائنات دا نظام کوئی نہیں چلا سکتا۔ درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شافی محشر، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے۔ بھائیو، اللہ پاک نے اپنے قرآن مجید دے اندر سب تو پہلے اپنی عبادت، اپنی ربوبیت دا تذکرہ فرمایا ہے۔ اللہ فرماندے نے، اے دنیا کائنات دے لوگوں، میرے اللہ دے کولوں ہر چیز منگنی ہے۔ سجدہ کرنا ہے مینوں اللہ نو کرنا ہے، اولاداں منگنیاں نے مینوں اللہ نو، میرے اللہ کولوں منگنیاں نے۔ کوئی دکھ آ جائے، مصیبت آ جائے، او دے تو نجات منگنی ہے تے اللہ کولوں منگنی ہے۔ اللہ اکبر۔ ہر چیز دا مالک اور خالق میرے اللہ دی ذات ہے۔ کبریائی اور بڑائی تو بعد، اللہ دی ربوبیت تو بعد، اللہ پاک نے دوسرا حق اس روح زمین تے ماں باپ دا فرمایا ہے۔ ماں باپ اس دنیا تے اے ایسی عظیم ہستیاں نے کہ جنہ دے ماں باپ دنیا تے زندہ نے، او انہاں دی قدر کر کے ماں باپ دے کولو دعاواں لے کے دنیا دیاں بھی کامیابیاں، آخرت دیاں بھی کامیابیاں حاصل کر لین، بلکہ قیامت والے دن ماں باپ تا فرما بردار جنت دے اندر چلا جائے گا۔ حدیث پاک اندر آندا ہے کہ ماں اے جنت دی دروازہ، ماں جنت دے، ماں دے قدمہ دے تھلے جنت ہے۔ باپ نو اللہ پاک نے جنت دا دروازہ بنا دیتا ہے۔ اس تو بعد اللہ پاک نے نماز نو جنت دی چابی بنایا ہے۔ حضرت صاحب جنت چ جانا ہے تے ماں باپ دیاں تابع داریاں کر کے حضرت صاحب دروازہ نہیں کھلے گا، تالا کھل جائے گا، چابی مل جائے گی نماز پڑھن دے نال، دروازہ ادو کھلے گا جدو باپ دی تابع داری، باپ دی فرما برداری کرو گے،
پھر جنت چ داخل ادو ہو گے جدو ماں دی تابعداری ماں دی فرما برداری کرو گے۔ آج اس مختصر جے وقت دی اندر اللہ اور اس سے رسول دیاں گلاں سنانا چاہنا۔ حضرت صاحب دسنا یہ چاہنا کہ آج اس مختصر جے وقت دے اندر میں دسنا یہ چاہنا ماں دی شان کی ہے، ماں دی عظمت کی ہے، ماں دا مقام کی ہے، ماں دی عظمت اللہ پاک نے بڑی بنائی ہے۔ ایک نبی پاک دے کول صحابی آیا، عرض کردہ محبوبہ میرے اتے سب تو زیادہ حق کند ہے، کنوں میں روٹیاں کھلاواں، کدی خدمت کراں؟ آپ فرماندے نے تیری ماں دا تیرے تے سب تو زیادہ حق ہے۔ ایک کہن لگا اللہ دے رسول اس تو بعد کیدا حق ہے؟ آپ فرمان لگے تیری ماں دا، پھر تیری ماں دا۔ چوتھی وار اللہ دے نبی نے باپ دا نام لیا ہے۔ اے ساڈی ایس سائنس نے ساڈے ایس سائنس نے اے ساڈی ٹیکنالوجی نے جیڑی تحقیق کیتی ہے نا، انہوں نے یہ کیا ہے کہ ایک بندہ زندہ ہوئے، زندہ بندے دی ایک ہڈی نو توڑیا جائے، شریعہ مار کے لوہا مار کے او دی ہڈی نو توڑیا جائے، ایک ہڈی نو 12 مرتبہ 12 جگہ تو توڑیا جائے تے انی تکلیف اس زندہ مرد نو نہیں ہوندی جنی تکلیف جدو ماں بیٹا یا بیٹی پیدائش تے وقت ماں جاندی ہے ادو انہوں تکلیف ہوندی ہے۔ اس واسطے میرے نبی نے بار بار ماں دا نام بولے، ماں دا جملہ ماں دا نام لیا۔ اللہ اکبر۔ حدیث پاک اندر بھی ماں دا لفظ پہلے آیا ہے، قرآن دے اندر بھی ماں دا لفظ پہلے آیا ہے۔ حضرت صاحب آج ساڈی زبان تے بھی ماں دا لفظ پہلے آندا ہے۔ اسی آنے ماں باپ دی خدمت کرو، ماں باپ دی تابع داری کرو، ماں باپ نو اونا دے نال حسن سلوک کرو، اونا دے نال اچھا برتاؤ، اچھا اخلاق، اونا دے نال اچھا رہن سہن رکھو۔ اللہ اکبر۔ سب تو پہلے ماں دا نام آندا ہے، بعد دے اندر باپ دا آندا ہے۔ کدی بھی کسی نے انج نہیں کیا باپ ماں، بلکہ انج کیا جاندہ ہے ماں باپ دی تابعداری کرو۔ ماں باپ دا بڑا مقام ہے، ماں باپ دی خدمت کرن دے نال اللہ جنت الاٹ کردہ ہے۔ اللہ اکبر۔ آؤ اس مختصر جے وقت دے اندر دسنا یہ چاہنا ماں دی شان، ماں دا مقام اللہ نے کنہ کو بنایا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی دا نام آئے درود پیار نال محبت نال ذوق نال شوق نال پڑھنا دے سارے نے پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی دے سینہ پاک دے اترن والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ اللہ پاک فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا۔ اللہ پاک فرماندے نے اپنی ماں دی خدمت کر، اپنے باپ دی تابع داری کر، اپنے باپ دا حیا کر۔ ماں باپ دی خدمت کرن دے نال اللہ پاک جنتاں الاٹ کر دین دے نے۔ نہیں سمجھ آئی آتے نو سمجھانا چاہنا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان نام جی دی ماں زندہ ہوئے، ماں زندہ ہوئے ہو دی زندہ دیاں خدمتاں کر کر کے اللہ پاک دے کولوں جنت لے لوے نا۔ اگر ماں دنیا تو چلی گئی ہے تے ہر ٹائم اپنی زبان چوں اے الفاظ بولے، اپنی زبان چوں اے جملے بولے، آنکھیں وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي
صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ ہر ٹائم اپنی ماں دی واسطے دعا کرنا یار اس اولاد دا کی فائدہ ہے ماں دے جان تو بعد جیڑی اولاد اپنی ماپیاں نو بھول جاندی۔ بڑے بڑے لوگ ویکھے نے جنہاں نے اپنی ماں دی قبر تے جا کے نہیں ویکھیا، ماں دی قبر دے نام و نشان بھول گئے نہیں۔ یار ایسی اولاد دا کی فائدہ ہے جنہاں دی اولاد اپنے ماں باپ اپنے ماپیاں دیاں قبراں تے بھی نہیں جاندے، اپنے ماپیاں دے بارے اپنے ماپیاں دے حق دے اندر اللہ دے کولوں دعاواں بھی نہیں کر دے۔ اللہ جاندا ہے اے ماں تے تیرے واسطے کنیاں دعاواں کر دی سی، اے ماں تیرے واسطے کی کچھ نہیں سی منگ دی، ماں آپ بھوکھی سو لیندی سی لیکن تینوں بھوک دے نال تینوں بھوکھیا نہیں سون دیندی سی۔ اے ماں او ماں اس واسطے ماں دی خدمت کریا کر، اللہ پاک تینوں بھاگ لا دین گے، اللہ پاک تینوں شانہ دے دین گے۔ ویکھنا اے ماں حضرت موسیٰ نبی نا انج کر کے کوہ طور تے چلے گئے نے، کوہ طور تے پیر رکھن لگے انج کر کے انہاں دے سامنے اکھاں دے سامنے نہ خوف آ گیا ڈر آ گیا۔ جناب حضرت موسیٰ نبی نو اللہ پاک فرمان لگے ہوئے موسیٰ نبی جدو پہلے آندا سے پیچھے تیری ماں زندہ سی دعاواں کر دی سی، آج تو بعد تیری ماں دنیا تو چلی گئی ہے موسیٰ جدو کوہ طور تے آویں سنبھل کے آویں، لہذا پتہ چل دے بڑے بڑے نبی بھی ڈول جاندے سن جدو ماں دنیا تو چلی جاوے، ماں جدو دنیا تو چلی جاوے اے ماں بیٹے دی کنڈ ویکھ کے اے آندی شالا میرا پتر خیری جاوے تے خیری آوے، جدو اے آواز بند ہو جاوے جدو اے آواز ختم ہو جاوے ادو سنبھل کے پیر رکھنا چاہیے۔ ماں ہر ٹائم اپنی اولاد دے واسطے دعاواں کر دیے، ماں جہو جی بھی ہووے ماں دی فرما برداری کرنی ہے، ماں دی تابعداری کرنی ہے۔ اللہ اکبر یار تینوں دولتاں مل جان خزانے مل جان اپنی ماں باپ نو سخی رکھیا کرنا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دی عمر نہ 6 سال تقریباً آپ سرکار نہ اپنی ماں دے نال انج باہر نو چلے گئے نے۔ اگے جاندیاں جاندیاں میرے نبی نے قبر ویکھی اپنے باپ دی، اپنے معصوم ہتھاں دے نال میرے نبی اپنے باپ دی قبر دے مٹی نو پدر پیا کر دینے، میرے نبی اپنے باپ دی قبر دے مٹی نو سیدھیاں پیا کر دینے۔ اللہ دے نبی دی عمر 5.5 یا 6 سال ہے۔ ادھر میرے نبی دی ماں بھی نال نا حضرت جی اے حضرت آمنہ سیدہ آمنہ میرے نبی دی ماں میرے نبی دے نال ایمن ادھر میرے نبی نو اے نہیں پتا کہ آج میری ماں بھی میرے کولوں جدائیاں پا جاوے گی۔ سیدہ آمنہ نو انج کر کے کہہ آئی نا سیدہ آمنہ بھی اللہ نو پیاریاں ہو گئیاں، انا للہ و انا الیہ راجعون۔ اے موت نہیں ویندی اے نبی دی مائے، اے موت نہیں ویندی اے ولی دی مائے، موت نہیں ویندی۔ جدو میرے نبی دی ماں سیدہ آمنہ نو کہہ آئی نا ایمن نو بلا کے کہن لگیاں اے ایمن اے میرے بیٹے محمد دی انگلی پھڑ لینا، اینو مکے دے اندر اے دے داندے تک پہنچا دیویں، اے میری مانت نو
اے میرے دادے تک پہنچا دیویں نال اے دے دادا نو کہہ دیا جے کہ اج تو بعد اے دے سر تو ماں دا سہارا بھی اٹھ گیا ہے، ماں دا سہارا اٹھ گیا ہے، ماں چلی گئی ہے، اج تو بعد اینو باپ بھی چیتے نہ آوے ماں بھی چیتے نہ آوے۔ باپ والا پیار تے تسی پہلے دے رہے ہو، اج تو بعد آمنہ ماں والا بھی پیار دینا ہے۔ سیدہ آمنہ اے گلاں کر دیاں میرے نبی نے ہاتھ رکھ لیا منہ دے، کہن لگے نیا ماں نیمائے انج دیاں گلاں نہ کرنا، ویکھنا میں معصوم جیا پیچھے میرا بھائی کوئی نہیں دا، میرا باپ بھی کوئی نہیں دا، روٹیاں پکان واسے میری بہن بھی کوئی نہیں دی، پکا کے دین والی میری بہن، میں انج دیاں گلاں نہ کرنا۔ سیدہ آمنہ اللہ نو پیاریاں ہو گئیاں، انا للہ و انا الیہ راجعون۔ میرے نبی دیاں اکھاں دے اندروں ترپ ترپ آنسو، میرے نبی چھم چھم کر کے روئی جا رہے نے۔ اوے ماما والے ہو جدوں ٹر جان انہاں دیاں قدراں پھر پتہ لگ دیاں نے، ماں زندہ ہوئے تے اے دی قدر کر لیا جے، اے دا احترام کریا جے، انہاں دا حیا کریا جے۔ ماں باپ دنیا تو چلے جان کدی بھی واپس مڑ کے نہیں آندے۔ میرے نبی دی عمر تقریباً 50 سال ہے، میرے نبی دی عمر بڑی ہو گئی۔ اللہ دے نبی نا انج کر کے اپنے گھر دے اندر بیٹھے نے، گھر دے اندر میرے نبی بیٹھے نے، نبوت دا تاج مل گیا ہے، اللہ دے نبی بیٹھے نے، باہروں دروازہ کھٹک گیا، میرے نبی نے دوڑاں لا دیتیاں، سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انج کر کے جلدی نال بولیاں میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم، سونیا اینی جلدی دے نال دوڑ کے دروازے والے کیوں جا رہے ہو؟ سیدہ حضرت خدیجہ کہن لگیاں سونیا آرام آرام نال جاؤ نا، یا مینوں کہہ دے وہ میں دروازہ کھول کے ویکھ لینیاں دروازے چے کون آیا ہے؟ آپ فرمان لگے نی خدیجہ دروازے چو اج مینوں میری ماں آمنہ دیاں آوازاں پہ آندیاں نے، جا کے میرے نبی نے دروازہ کھولیا، ایک بڑھڑی جی اماں کہن لگی بیٹا محمد صلی اللہ علیہ وسلم، آپ فرمان لگے نی اماں تو کون ہے؟ آپ فرمان لگے اماں تیرا نام کی ہے، تو کون ہے؟ مینوں بیٹا کہن والی ماں تے مینوں 6 سال دی عمر چے چھڑ کے چلی گئی سی، بیٹا کہن والی ماں تو کون ہے؟ اے اماں دی اندر تے چلو نا، میرے نبی اندر آ گئے نا، انج کر کے میری سرکار بھی بیٹھ گئے، اے سامنے اماں بیٹھ جاندی ہے، آندھی سونیا بیٹا محمد میریاں نظراں والے چکو نا، میریاں اکھاں والے ویکھو نا، میرے چہرے والے ویکھو، بیٹا میں حلیمہ تینوں دودھ پلان والی حلیمہ، میں تیری رضائی ماں، میں تینوں دودھ پلایا ہے۔ آپ فرما دینے اچھا، میرے نبی جلدی نال اٹھے، اپنی چادر نو لا کے ماں دے قدمہ دے تھلے رکھ دیتا، اوے یارو او چادر جی دے بارے اللہ جیڑی چادر دیاں قسمہ اٹھان دے، اللہ فرمان دے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا، میرے نبی نے وہ چادر لا دیتی نا جیتے بارے قرآن دے یا ایوہ المدثر قم فانذر وربک
فکبر وثیابک فطہر۔ میرے نبی نے چادر لا کے ماں دے تھلے بچھا دیتی نا، آکھیا نی مائے داسنا میں تیرا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم، ماں دا احترام کر کے وکھا دیتا۔ جیڑی چادر دیاں اللہ قسمہ اٹھائیاں نے، اللہ دے نبی نے ماں دے قدمہ تھے تھلے میرے نبی نے بچھا دیتیاں۔ اوے لکھن والیاں لکھے ہیں جنت دی تے جہنم دی آپس دی اندر گفتگو ہو رہی ہے۔ جہنم آدھی ہے ماں او ہستی ہے جیڑا ماں دا نا فرمان ہوئے گا، نی جنت تیری کنی کو پاور ہے، کنی کو تیری شان ہے، ماں دا نا فرمان تیرے اندر نہیں جا سکتا، ماں دا نا فرمان میرے اندر ہی آوے گا۔ جنت آدھی ہونی جہنم میں تو ماں دی گل کی دیئے تیری شان زیادہ نہیں ہو، اے ماں تے او مائیں جنہیں اپنے قدمہ دے تھلے میں نو رکھے ہیں، یعنی ماں دے قدمہ دے تھلے اللہ پاک نے جنت نو رکھ دیتا ہے۔ اگر جنت لینا چاندے ہو ماں دی خدمت کریا کرنا، ماں دا حیا کریا کر، ماں دا تابعدار بن جا، ماں دا فرما بردار بن جا، اللہ دنیا تے تینو شانہ دے دے گا، اللہ دنیا تے تینو مقام دے دے گا۔ اللہ اکبر، اللہ ویکھنا دعا کریا کر، ماں دی خدمت کریا کر، ماں دی خدمت کر کے اللہ دے کولوں دعا کریا کر، اللہ تینو شانہ دے دے گا۔ حضرت صاحب ماں دے او مائیں جدے متعلق اللہ دے نبی فرمائے، میرے نبی فرماندے نے 70 ولیاں دیاں دعاواں، 70 ولی دعا کرن اے آسمان تے اتنی جلدی نہیں دعاواں جان گیاں، اللہ اتنی جلدی 70 ولیاں دی نہیں سندا ہے، اتنی جلدی اللہ پاک 70 ولیاں دی نہیں مندا جنی جلدی میرے نبی فرماندے نے ماں دی دعا عرش پاک تے پہنچ جاندی ہے۔ اللہ پاک ماں دی دعا بڑی جلدی قبول کر دینے، ماں دے کولوں دعا کروایا کرنا، ماں دا تابعدار بن جا۔ کتھے یاد آئی امام بخاری، کون امام بخاری، کون امام بخاری ہے؟ حضرت امام بخاری پیدا ہوئے نا اکھاں تو نبی نے انج کر کے دنیا دے آ گئے، ماں انج کر کے اپنے بیٹے نو ویکھیا تے ویکھیا میرا بیٹا نبی نا، ماں نے دات چک دیتے دعاواں کرنیاں شروع کر دیتیاں، دعاواں کر دی گئی نا، 1 سال دعاواں کیتیاں، 2 سال مسلسل انج کر کے ماں تہجد دے ٹائم دعا کر دیئے، آندھی اللہ میرے بیٹے بخاری نو اللہ کھاندہ کر دے، اللہ میرے بیٹے محمد بن اسماعیل نو اکھاں تا کر دے۔ ماں نے 2 سال دعا کی دینا، ماں ستی پئیے خواب دے اندر، ماں نو جناب ابراہیم خلیل اللہ خواب دے اندر آ گئے نا، کہنے لگے نی مائیں او بخاری دی مائیں جا کے اپنے بیٹے نو تے اٹھانا، بیٹے نو اٹھایا، ماں نے جدو بیٹے نو ویکھیا تے اکھاں اللہ نے عطا کر دیتیاں، اوے ماں دے کولوں دعا کروایا کرنا، ماں دیاں دعاواں تے اللہ دے کولوں اکھاں وی لے دیندیاں نے، ماں دیاں دعاواں اللہ دے کولوں دولتاں دے خزانے بھی لے دیندیاں نے، ماں دی دعا حضرت صاحب اللہ دے کولوں اکھاں وی لے کے دے دیندیے، ماں دے کولوں اللہ دی قسم دعا تو کرواویں اللہ دنیا وی بہتر کر دے گا، آخرت
آخرت نو بھی بہتریاں اللہ کامیابیاں عطا کر دے گا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا یار حضرت ابو ہریرہ، کون ابو ہریرہ؟ میرے نبی دا پروانہ، میرے نبی دا دیوانہ، لیکن ماں دا فرما بردار ہے۔ ماں علی کلمہ نہیں پڑھیا، انج کر کے میرا ابو ہریرہ گھر دے اندر جاندا ہے، ہر ٹائم میرے نبی دا نام لیندا ہے، کہندا ہوئے گا اللہم صلی علی محمد صلی علی محمد صلی علی محمد، ہر ٹائم میرے نبی دا نام لیندا ہے۔ ماں گالیاں کڈدی ابو ہریرہ اج تو بعد میریاں ایس کنا دے اندر اے آوازاں نہ بہن۔ میرے نبی دے یار ابو ہریرہ نو ماں گالیاں کڈ دیے، آندی تو کیندا دیوانہ بن گیا ہے، تو کیندا پروانہ بن گیا ہے، میرے سامنے اس محمد دا نعوذ باللہ نام بھی نہیں لینا۔ میرے ابو ہریرہ میرے نبی کو لا گیا نا، عرض کر دینے محبوبان میری ماں توانو گالیاں کڈ دیے، میرے کولوں برداشت نہیں ہوندا۔ آپ سرکار نے دعا کیتی نا، اللہ ابو ہریرہ دی ماں نو ہدایت دے دے۔ ابو ہریرہ نے میرے نبی دے ہونٹ ہل دے ویکھ لے، حضرت ابو ہریرہ نے دوڑاں لا دتیاں، آندے نے اج میں ویکھنا میرے نبی دی دعا آسمان تے پہلے پہنچ دیے یا میں ابو ہریرہ گھر دے اندر پہلے پہنچنا۔ انج کر کے گھر دے اندر داخل ہوئے نا، ماں دا لہجہ ماں دا انداز ہی بدل گیا۔ ماں نے کلمہ پڑھ کے، ماں کلمہ پڑھ کے مسلمان بن جاندی ہے۔ حضرت ابو ہریرہ انج کر کے رضی اللہ تعالیٰ عنہ ماں دا تابعدار ہے، ماں دا فرما بردار ہے۔ میرے نبی دے نال حج کرن نہیں گیا، ماں دی بیماری دی وجہ تو ماں دی خدمت دے اندر مصروف رہنا۔ حضرت ابو ہریرہ انج کر کے دنیا تے دنیا والیاں نے اے منظر ویکھے، حضرت ابو ہریرہ مدینے دا گورنر بن گیا۔ حضرت ابو ہریرہ نو اینیاں دولتاں مل گئیاں، ایک باغ دا مالک بھی بن گیا۔ کسے پوچھے ہوئے ابو ہریرہ تینوں تے میں اپنی اکھاں دے نال ایس مدینے دے بازار چ مدینے دے بازار چن پوکھ دے نال مردیاں ویکھیا ہے۔ ابو ہریرہ میں تے تینوں اپنی اکھاں دے نال ویکھیا ہے، تو ابو بکر نو آکھیا سی وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ تسی ابو بکر کولو دا مفہوم پوچھیا سی، انہاں مفہوم دس دیتا۔ حضرت ابو ہریرہ جی میں اپنی اکھاں دے نال ویکھے، اس عید دا مفہوم تسی عمر دے کولو بھی پوچھیا، اس عید دا مفہوم تسی اللہ دے نبی دے کولو بھی پوچھیا سی۔ میرے نبی سمجھ گئے سی، آپ فرماندے نے ابو ہریرہ نو بھوک لگی ہے، اینو کھانا کھلا دے وہ۔ اوے ابو ہریرہ بھوک دے نال مرن والا اج انیاں لہراں بیراں کیویں ہو گئیاں، انیاں شاناں کیویں مل گئیاں۔ حضرت ابو ہریرہ آندے نے میں اپنی ماں دی فرما برداری کردا ساں، ماں دی تابعداری کردا ساں، ماں دے حیا پروں ماں دی خدمت پر اللہ پاک نے مینوں اینیاں شاناں دے دتیاں، اینا مقام دے دیتا، اینیاں عظمتاں دے دتیاں ماں دی شان دی بروں، ماں دی خدمت دی بروں۔ حضرت صاحب اج دا نوجوان ویکھنا، حضرت صاحب اللہ دے کولوں دعا کرن لگیاں، ویکھیا کر آکھیا کر اللہ میں اپنی ماں دی خدمت کیتی، اس خدمت دا وسیلہ پا کے اللہ دے کولوں دعا کر دینا، اللہ پاک تیرے اٹھے ہاتھ خالی نہیں موڑے گا۔ حضرت صاحب اگر ماں دے پیر پھڑے اللہ نو آکھی اللہ میں اپنی ماں دی
دی خدمت کیتی ہے اللہ نو آکھی اللہ میں اپنی ماں دے کپڑے لے کے آیا سا اللہ میری ماں میرے کپڑے وے کے بڑی راضی ہوئی اللہ سونیا میں اپنی ماں نو کھانا کھلایا میری ماں بڑی راضی ہوئی ماں دی خدمت دا وسیلہ پا کے اللہ دے کولوں دعا تے کر کے ویکھنا اللہ تیرے اٹھے ہاتھ خالی نہیں موڑدا ایسے ہی بخاری دے اندر لکھے ہیں 3 بندے جا رہے ہیں انج کر کے جاندیاں نا مسلم دے اندر بھی لکھے ہیں جاندیاں اے بارش طوفان آیا غار دے اندر وڑ گئے نا غار دے اندر وڑے پتھر رڑدا غار دے بوئے تے آ گیا دروازہ بند ہو گیا ایک آندھا اللہ سونیا میں تیرا بندہ میں مزدور رکھ لیا اس بندے نے مزدوری کی تھی اللہ سونیا انہیں مزدوری کی تھی سی میں نو اے دی شام نو مزدوری دین لگا انہیں مزدوری لین تو انکار کر دیتا انہیں مزدوری زیادہ منگی میں آکھیا نہیں تیری مزدوری اینی باندھی ہے آپس دے اندر اللہ سونیا ساٹی لڑائی پہ گئی جھگڑا ہو گیا وہ مزدوری چھڑ کے چلا گیا نا کچھ دنوں تو بعد کچھ سالہ تو بعد وہ بندہ آیا انہیں آ کے وہ مجبوراں دا مارا مجبوری دی حالت دے اندر آیا اللہ سونے انہیں میرے کولوں آکھیا سوال کی تاند ہے یار جنی میری مزدوری باندھی سی انہی دے دے میں انہوں وہ دی مزدوری دا ایک چھوٹا جیا ایک چھوٹی جی بکری خرید لی سی وہ دی مزدوری دی بکری خرید کے نا انہوں میں پال دا رہا اے بکریاں دا اجڑ لگ گیا ہے انہیں میرے کلو اپنی مزدوری منگی اللہ سونیا تو تے جانا نا انہوں میں آکھیا ساریاں بکریاں لے جاؤں انہیں گوپرا کی جواب دیتا وہ آندہ یار غریبان دے نال مذاق نہیں کری دے غریبان دے نال انج دے مذاق ہاسے نہیں کری دے میرے نال سیریس دی گل کرنا اے آندہ نہیں اے سارا اجڑی تیرے اے غلام بھی لے جا نوکر بھی لے جا بکریاں بھی لے جا اللہ سونیا اے اگر عمل تینوں پسند ہے اللہ اے دے تو نجات دے دے دوسرا بندہ بولیا آندہ اللہ سونیا میں تیرا بندہ اللہ سونیا میں تیرا بندہ ایک ویلا ایسا سی اللہ سونیا میں بکریاں چار کے واپس آیا ویخ ماں دا فرما بردار بولن لگے ماں دا تابع دار بولن لگے آندھے اللہ سونیا میں ایک وری بکریاں چار کے آیا بکریاں چرا کے جدو گھر آیا نا لیٹ ہو گیا میری ماں سو گئی سی میرے بچے دودھ دی پر رو رہے سن میں دودھ چوکے نا ماں دے سرانے آ کے کھڑا ہو گیا میرے بچے رون دے سن میرے کولوں دودھ مانگ دے سن میں آدھا سا نہیں وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا اللہ پاک نے سب تو پہلا حق ماں دا رکھے باپ دا رکھے میں ماں دے ماں نو پلان تو بغیر میں تو انو دودھ نہیں دیواں گا اللہ سونیا تسی تے جان دیو نا میں ماں نو دودھ پلان تو بغیر انہی دیر اپنے بچیاں نو دودھ نہیں پلایا سی اللہ اگر اے عمل تینوں پسند وسیلہ پایا حضرت صاحب ماں دا نام لے کے اللہ دے کولوں دعا کی تھی اللہ نے اتھوں نجات عطا کر دی تھی حضرت صاحب اگر چاندے ہو اللہ پاک کامیابی دے وے کامرانی دے وے پھر ماں باپ دی تابع داری کرنی ہے ماں باپ دی فرما برداری کرنی ہے ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے ایک نام جے ماں دی تابع داری ماں دی فرما برداری پتہ ہی کنا ثواب ہے پتہ ہے کنا اجر ہے اے ماں دا تابع دار دنیا تے کنیاں شانہ والا ہے میرے نبی نام انج کر کے مسجد دے اندر تشریف فرمانے مسجد دے اندر بیٹھے نے
میرے نبی تشریف فرمانے آپ سرکار نا انج کر کے اپنے صحابہ نو کہن لگ پے آپ فرماندے نے میرے صحابیوں ایک یمن دے علاقے دے اندر اویس کرنی نام دا بندہ اویس ہوندا نام ہے او دی نشانی میرے نبی نے دس دیتی آپ فرماندے نے جنوں مل جائے میرے تو بعد ہوندے کولوں دعا کروانا صحابہ انج کر کے بڑے تعجب دے نال ویکھیا کہ کڈے بھاگاں والا او بندہ کڈیاں شاناں والا او بندہ جندے متعلقہ میرے نبی آپ سرکار دی نبوت والی زبان چو نکل رہے ہیں او دے کولوں دعا کروانا او دے اٹھے ہاتھ اللہ پاک خالی نہیں مڑے گا حضرت جی اویس کرنی نام انج کر کے اے یمن دے علاقے دے اندر دور حضرت عمر دا گیا نا حضرت عمر مدینیوں چلے مکے دے اندر آگئے بیت اللہ دا عمرہ کیتا ادھروں یمن دے اندروں بھی نوجوان 15-20 نوجوان انج کر کے لب دیاں ایک بندے نو پوچھ دینے او بھائی جان مینو لگ دے ایس تہاڈا حکمران تہاڈا وزیر اعظم عمر ابن خطاب بھی بیت اللہ دے اندر آئے اگر ہو سکے تے ملاقات کرنی ہے اے یمنیاں نو اے نوجواناں دے ہاں ساڈا حکمران بیت اللہ دے اندر آئے اگر ملنا جے او سامنے ٹیک لا کے بیٹھے ساڈا حکمران بیٹھے اے یمنی 15-20 بندے جا پہنچے عمر ابن خطاب دے کول نام سلام عرض کیتا آکھیا السلام علیکم عمر جی اسی یمن دے علاقے چوں آئے ہم حضرت عمر انج کر کے سیدھے اٹھ کے بیٹھ گئے کہن لگے اوے یمنیوں تو وعلیکم سلام مینوں اے تے دسو نا تہاڈے علاقے اندر کوئی اویس کرنی نام دا بندہ ہے کہ نہیں اے بڑے پریشان بڑے تعجب دے نال ویکھن لگ پے آکھن لگے اوے عمر او تے ساڈا کمی او تے مزدور بندہ او تے غریبڑا جیا بندہ ساڈیاں نوکریاں کرن والا ساڈیاں مزدوریاں کرن والا ساڈے سامان دی رکھوالی کرن والا ساڈیاں بکریاں چران والا اٹھ چران والا کمیاں دا بچہ او اویس کرنی بابا بولیا ایک آنکھن لگا ہاں عمر اویس کرنی نام دا بندہ ہے اگر آنکھو تے اسی ملاقات کروا دیاں گے عمر آندے نے اوے بابا جی اے احسان تو آڈا احسان ہوئے گا اگر میرے دنالوں نہ دی ملاقات کروا دیو گے میں اے احسان کدی بھی نہیں بھولاں گا اے بابا جلدی نال منڈے نو اشارہ کر دے آندہ دوڑا لا دے اویس کرنی نو تے بلا کے لے کے آنا عمر نے جلدی نال آواز ماری آکھیا ہوئے جوانا پیشہ دے آنا کدھر جا رہے ہیں آندہ میں اویس کرنی نو بلان جا رہے ہیں حضرت عمر کھڑے ہو گئے آندے نے اویس کرنی ایس ٹائم کی تھے کہن لگے ساڑھے سامان دی رکھوالی بیٹھے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے اٹھے آندے نے تسی نہیں جانا انہوں بلا کے نہیں لے کے آنا آج عمر چل کے جاوے گا ویس کرنی دے دروازے دے سونیا تینوں پتہ نہیں دا ماں دی شان کیے ماں دے فرما بردار دی عظمت کیے ماں دے تابعدار دی شان کیے حضرت صاحب تو کی کرنا ہے اپنی بیوی تو ڈر دیا ہویا اپنی ماں نو برا بلا کہہ دینا ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا حضرت صاحب احسان دا بدلہ تے احسان دے نال دے دیا کرنا ایسے نوجوان بھی ویکھے نے ایسے نوجوان ایسے بدبخت بے نصیب بے بقدرے ایسے نوجوان بھی ویکھے نے
جڑے ماں نو کتی کہہ کے پکارن والے ایسے نوجوان بھی ویکھے نے جڑے شاپر لوکو کے ماں دے کولوں لوکو کے حضرت صاحب جدو ماں دے کولوں تو پھل لکونا ہے جدو ماں دے کولوں تو کھانے لکو کے اپنی بیوی دے اندر لے جانا ہے آسمان پھٹ کیوں نہیں گیا زمین شک کیوں نہیں ہو گئی تینو اللہ دے کولوں ڈر کیوں نہیں آندا او ماں توڑ توڑ کے لکمے تینو کھلان والی اپنے منہ دے اندروں کڈ کے تینو کھلان والی آج ماں دے کولوں تو سب کچھ لکو کے لے کے جا رہے ہیں کئی ایسے بد نصیب بھی ویکھے نے جڑے آندے نے سائے ماں اے ماں تے ساڈا گھر وسن نہیں دیندی ایسے نوجوان بھی ویکھے نے جڑے اے کہندے نے اے ماں ساڈے گھر دے اندر لڑائیاں پواندی گے کئی ایسے بھی بے قدرے ویکھے نے جڑے آندے نے اے مردی نہیں دی اے جان چھٹ دی نہیں دی حضرت صاحب احسان دا بدلہ تے احسان ہویا گرد ہے یار احسان دا بدلہ نیکی دا بدلہ تے نیکی دنال دینا چاہی دے حضرت عمر اٹھے ماں دے تابع دار والے جا رہنے اوے ماں دا فرما بردار ہوئے وقت دا حکمران بھی دروازے تے چل کے آ جاندہ ہے ماں دا فرما بردار ہوئے اللہ شانہ انیاں دیندہ ہے اللہ مقام انہیں دیندہ ہے حضرت صاحب حضرت عمر ابن خطاب نا چل کے اویس کرنی دے گول گئے نا کسے مختصر کرم اویس کرنی نو کہندے نے اوے اویس میں عمر میرا نام عمر ہے میرے باپ دا نام ابن خطاب ہے میرے واسے دعا کر دیو نا اویس آندے نے اے عمر جی وقت دے حکمران جی تسی تی اپنی آنکھاں دے نال نبی پاک نو ویکھے ہیں تسی صحابی رسول وقت دے حکمران لہذا تسی دعا کرو تے زیادہ ٹھیک ہے زیادہ ثواب ہے زیادہ قبول جلدی ہوئے گی تسی دعا کرو گے تے زیادہ اچھا ہے نا حضرت عمر آندے نے اوے اویس جنہاں نو اسی اپنی آنکھاں دے نال ویکھے ہیں نا اس محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی نے تواڈا نام لے کے آنکھیں اویس ملے او دے کولوں دعا کروانی ہے حضرت صاحب ماں دا فرما بردار ہوئے ماں دا تابع دار ہوئے ماں دا حبدار ہوئے خدمت کرن والا ہوئے ماں دی اللہ پاک پھر انیاں شانہ دین دینے اویس آندے ہائے اللہ دے نبی دی زبان چ میرا کرنی دا نام آ گیا اویس کرنی دا نام میرے نبی دی زبان چ آیا حضرت عمر نے دعاواں کروائیاں اویس کرنی دے کولوں اوے ماں دا تابع دار بن جا ماں دا فرما بردار بن جا کئی ماواں ایسیاں ویکھیاں نے جڑے اپنے بیٹیاں دے واسطے دعاواں کر دیاں نے ماں باپ دے کولوں دعاواں کروایا کرنا ایسے لوگ ویکھے نے ماں دے کولوں دعاواں کرواندے نے ماں آندی ہے اللہ میرے بیٹے نو لکھاں پاگ لا دیویں ماں آندی اللہ میرے بیٹے نو کسے دا محتاج نہ کری ایسے نوجوان ویکھے نے جڑے آندے نے حضرت صاحب ایسی اپنی زندگی دے اندر ماں دی خدمت تے بڑی کر دے سام ماما دعاواں بڑیاں کردیاں سی اوے ماں دا فرما بردار کدی بھوکا نہیں جے مردان ماں دا فرما بردار کدی کسے دا محتاج نہیں ہوندا اوے لکھاں تیرے کول پریشانیاں مصیبتاں تے دکھ آ جان ماں دی کولو دعا کرواویں یا ماں دی خدمت کری اے سارے دکھ دور ہو جان گے اے ماں دا فرما بردار ماں دا تابع دار اے نوجوان اے کہندے نے کئی لوگ ایسے کہندے نے انج دے ویکھے نے کہ جڑے آندے نے اسی ماں دی خدمت کرنے لیکن گھر دے اندر فاقیہ بڑا غربت
بڑی، گھر دے اندر غریب خانہ غربت بڑی ہے، پیسہ کوئی نہیں دا، ماں دی واسطے دعائی لیان جو کہ پیسے کوئی نہیں دے، لیکن ماں دنیا تو چلی گئی ہے، ماں دنیا تو چلی گئی ہے، ہون اندے کول پیسہ بڑا گیا، انہیں کوٹھیاں بنا لیاں نے، اے مربیاں دا مالک بن گیا ہے، سلا کی مل دے، ماں دی خدمت والا سلا مل گیا ہے، لیکن یارو زندہ ماں ہووے، زندہ باپ ہووے تے انہاں دی قدر کریا کرنا، مرن تو بعد بچتایا تے کی بچتایا، اوے اپنی ماں نو اے کھڑیاں دے بازار چ لے جایا کرنا، کھڑیاں دے بازار چ لے جا کے آکھیا کرنی میں ہاتھ رکھنا، جیڑی جتی پسندی میں تیرا بیٹا تینوں لے کے دیواں گا، اوے ماں نو آکھی میں اے جیڑا کپڑا پسندی میں لے کے دینا، میں چادر لے لے، ماں آج کیڑی سبزی کھانی ہوں، کیڑا گوشت کھانا ہی میں لے کے دینا، اللہ دی قسم اے روح زمین تے تیری ماں راضی ہو جائے گی، عرش معلا تے خدا مہربان ہو جائے گا، اللہ تینوں اللہ دی قسم نبیاں دا گوانڈ دے دے گا، نہیں سمجھ آئی، حضرت موسیٰ نبی عرض کر دینے اللہ قیامت والے دن جنت اندر موسیٰ میں اللہ تیرا نبی موسیٰ جدو جنت جاواں گا، اللہ سنیا میرا گوانڈی کون ہوئے گا، اللہ فرماتے نے فلاں قصاب گوشت بنان والا قصائی او تیرا گوانڈی بن جائے گا، حضرت موسیٰ علیہ السلام نے سفر کرنا شروع کر دیتا، جاندیاں جاندیاں اس قصاب دے کول جا کے بیٹھ گئے، ایک قصائی گوشت بنا رہے ہیں، گوشت بناندیاں جیڑی اچھی بوٹی آندی ہے، جیڑا اچھا گوشت دا ٹکڑا آندا ہے انہوں سیٹ تے رکھ لیندہ ہے، شام تک اے جنہ کو اے گوشت کر لے جاندہ ہے، صاف سترہ گوشت اے سیٹ تے کر لیندہ ہے، موسیٰ نبی اللہ نو آندھن اللہ ایسا بندہ میرا گوانڈی کہ جیڑا لوگاں نو صاف سترہ گوشت نہیں دیندہ، اے اپنے واسے علیحدہ رکھی جا رہے ہیں، اللہ فرماندے نے موسیٰ غور کردہ جان ویندہ جا اے اگے گیتے ویخنا، نبی موسیٰ انج کر کے ویندے پہنے انہیں گوشت دا شاپر پھڑیا، نبی موسیٰ آندے نے بھائی جان آج تو بعد میں آج تیرا مہمان بننا چاہنا، وہ بندہ دا اہلا و سہلا مرحبا، آجا مہمان اللہ دی رحمت ہویا گردے نے انہوں نہ لیا، کار جا کے کھانا بنایا، کھانا بنان تو بعد انہیں گوشت دا شوربہ کٹیا، روٹی لے کے گوشت دے اندر بھگو کے نرم کر کے اپنی ماں دی چار پئی تے آ جاندہ ہے، مانو گوشت مانو اس نرم روٹی دی غذا مانو کھلان لگ پیانا، ماں روٹی کھا لیے نالی آسمان والے نے نظرہ اٹھا لیا، موسیٰ نبی ماں دے ہونٹاں والے پیا ویخ دینے انج کر کے دعا کی تھی، آندھی اللہ اے میرا بیٹا فرما بردار ہے، میرا تابع دار ہے، اللہ میں اپنے بیٹے تے راضیاں تم ہی راضی ہو جا، اللہ سنیا اس میرے بیٹے نو اپنے نبی موسیٰ دا جنت دے اندر گوانڈی بنا دے، اللہ جنت دے اندر ہمسایہ بنا دے، نبی موسیٰ جلدی نہ لگے بڑے کہن لگے نیمائیں تیرا سلام نیمائیں تیریاں اللہ نے دعاواں قبول کر لیاں نے، میں اللہ دا نبی موسیٰ اللہ پاک نے میرا گوانڈی تیرے بیٹے نو بنا دیتا ہے، ماں دے کولو دعا کرواؤ، اللہ دی قسم اٹھا کے کہنا ماں دے اٹھے ہاتھ اللہ پاک قبول کر لیندے، ماں دعا کر دے وے اللہ پاک ماں دے خالی ہاتھ نہیں موڑدا، حضرت صاحب ماں دا تابع دار بن جا، ماں دا فرما بردار بن جا، اللہ پاک بڑیاں شانہ دے گا،
بڑیاں عظمتاں دے گا. ہاں اج غریب ضرور ہوے گا لیکن ماں دی تابعداری نہیں چھڈنی, ماں دی فرما برداری نہیں چھڈنی, ماں دی خدمت نہیں چھڈنی. پھر ماں دنیا تو چلی بھی جائے پھر ماں دعا تے ماں دی ہویا ہی کر دی گے, لیکن سب کچھ مل جائے گا لیکن کوٹھی بنا لویں گا, لکھاں خزانے مل جان گے لیکن ویکھن والی استعمال کرنے والی ماں نہیں ہوئے گی. وہ تو پچھتایا کہتے کی پچھتایا. اپنی زندگی دے اندر ماں دی بھی خدمت کر, باپ دی بھی خدمت کر, اپنا سب کچھ قربان کر دے ماں باپ تو. ماں باپ والی ہستی اس دنیا تے دوبارہ نہیں ملیا کر دی. جیتا ماں باپ روح زمین تے راضی ہوئے عرش معلا تے میرے اللہ دیاں رحمتاں ٹھاٹھاں دے اندر آ جایا کر دیاں نے. اللہ پاک اس بندے نو کامیابیاں کامرانیاں دنیا تے عطا کر دیندیاں نے. حضرت صاحب ہلے تکر او قلم نہیں بنی جڑی قلم نے اے لکھیا ہوئے کہ ماں دا نافرمان ماں دا گستاخ دنیا تے ہنج کر کے خوشحالی پیدا کر رہے ہیں, کامیابی مل گئی ہے ماں دے گستاخ نو. ہلے تک او کاغذ نہیں بنیا جن دے اوپر اے لکھیا ہوئے ماں دا نافرمان کامیابی لے کے چلا گیا. ہلے تک او قلم کاغذ نہیں بنیا جن دے اتے اے لکھیا ہوئے ماں دا فرما بردار, ہوئے ماں دا تابع دار, لیکن دنیا تے تکے کھاندا پھردا ہوئے. انج نہیں ہو سکدا. ہوئے ماں دا فرما بردار, دنیا تے بھی کامیابی ہے آخرت میں بھی کامیابی ہے کامرانی ہے. اللہ پاک سانو اپنے والدین دے نال اچھا سلوک کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ.